بسم اللہ قبلہ صوفی صاحب شاہ صاحب کیا بسم اللہ الرحمن الرحیم. حضرات زیوکار تقریباً کئی سال ہو چکے نے آستانہ عالیہ دوتے حاضری دا شرف حاصل ہو رہا ہے. اللہ تبارک و تعالی آستانہ عالیہ نو سلامت رکھے اور ساڑی حاضری اس بارگاہ دے اندر قبول ہو جائے. ملک دے نامور سناخان مصطفیٰ حضرت صاحبزادہ سید منظور القنین شاہ صاحب آپ تشریف فرما نے اور آپ دا بہت بڑا مقام ہے نعت پاک دی فیلڈ دے اندر. اللہ تبارک و تعالی انہاں نوں ہور عروج عطا فرمائے. تو تمامی حضرات مل کے سرکار دی بارگاہ دے اندر درود پاک پڑھو. جس طرح حکم ملیا ہے اس دے مطابق حضرت صاحب نے جو فرمایا ہے وہ پیش ہے. تمامی حضرات درود پاک پڑھو. اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. سبحان اللہ. مہربانہ ذیشانت سلطانہ واہ چشتی صاحب واہ. بڑے کرم کمائے نی پلا ہوئی. پیار نہ ڈاکو نا سبحان اللہ. واہ واہ. مہربانہ ذیشانہ تے سلطانہ بڑے کرم کمائنی بلا ہوئی. سبحان اللہ. تے ککھاں وچ رل دے سن وقت میرے او ککھوں لکھ بنائنی بلا ہوئی. سبحان اللہ. کلر شور زمین سی مہربانہ او بوٹے کرما دے لائے نی بھلا ہووی. تے پتا سارا سردار نو کیتیاں دا پردے عیباں تے پائے نی بھلا ہووی. پردے عیباں تے پائے نی بھلا ہووی. پردے عیباں تے پائے نی بھلا ہووی. تو سمل سے آ کیا ریس کرے مینڈے یار دی ظلف سے آدھی قسم خدا دی. او ہک بوٹی مشکی امبر خالص بوٹی کا دی قسم خدا دی. پر خود خدا قسم کھائے واللیل اذا یغشا دی قسم خدا دی. چار فرید منصف انصاف کرے سن آتا گال کرے سن را دے قسم خدا دے. آتا گال کرے سن را دے قسم خدا دے. بس درد فراق رنجیٹے والے اسہار پرو گل پائے. ایک ایک درد مائی دے تو اسے سکڑے گول گھمائے. تو جنہ دردی میرا خواجہ راضی جنی دردی میرا ماہی راضی. شالا ہول دون سوائے یار فرید او درد سلامت جنہ درداں یار ملائے. تو تیہ تے طاہر
تے میں ہاں گناہ تو تیہ تے طاہر تے میں ہاں گناہ ایک ہی میں آکھایا مل اے مدینے دے ماہے تیہ تے طاہر تے میں ہاں گناہ سچے سبحان اللہ سبحان اللہ تے طاہر تے میں ہاں ایک ہی میں آکھایا مل میں کی میں آکھایا مل اے مدینے دے ماہے تو تیہ تے طاہر تے میں ہاں گناہ کی میں آکھایا مل کی میں آکھا کی میں آکھا کی میں آکھایا مل اے مدینے دے ماہے تو تیہ تے طاہر تے میں ہاں گناہ جیو چشتی صاحب جیو سبحان اللہ تیہ تے طاہر تے میں ہاں گناہ بس کی میرا روپ بھی نہیں میرا رنگ بھی نہیں او مینوں یار مناؤن دا ٹنگ بھی نہیں آہا میرا روپ بھی نہیں میرا رنگ بھی نہیں تے مینوں یار مناؤن دا ٹنگ بھی نہیں تے میرا عشق بھی رومی ورگا نے میری جامی ورگی ٹور نہیں کمیں آکھا حامل میں کینے آکھایا حامل اے مدینے دے ماہے تو تیہ تے طاہر تے میں ہاں گناہ سنیا تو تیہ تے طاہر تے میں ہاں گناہ میرے پلے روزے ازل تو خطاواں میرے پلے روزے ازل تو خطاواں تیرا ہم آقا عطاواں تیرا ہم آقا عطاواں میں پتلا گناہ دا میں پتلا گناہ دا تو صدرہ دارا واہ واہ سبحان اللہ سبحان اللہ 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 سلامت رہیے یا رسول اللہ میں پتلا گناہ دا اے تو صدرہ دارا ہے میں پتلا گناہ دا اے تو صدرہ دارا ہے تو تیہ تے طاہر تے میں ہاں جیو جیو سبحان اللہ تیہ تے طاہر کمیں آکھا عامل